بندہ آخدہ نہ کہ ایک واری نظر آ جائے ایدیں قیامت آکھن گے اور نماز جیلی پڑھنے والوں سن لو دن قیامت تسی آپ آکھنا ہے اللہ اے جیلی بروکراں جنہ سانو اصلی نماز محمدی نہیں لین دیتی جنہ سانو جیلی نماز دیتی اللہ اور تے کچھ نہیں کر سکتے سن قرآن ربنا ارنا الذین اضلانا من الجن والانس او میرا اللہ ساڑی درخواست جنہ ساکوں دھوکھا دیتا ہے میری بولی سمجھیں دے پہ ہو او سمجھ آندی پہ نے او میں دیہات نہ میں بھی گائیں مجھی ڈھور رکھے ہوں عالم تو ساں اگے سننتے ہون بھی سن سو ذرا میری گال سمجھ لاؤ میں آنا کہ نہیں جیلی بروکران دے ہتھے نہ چاڑ دے نہیں جی میں دنیا تے اصلی کرنسی اصلی نوٹ چل دے دیں قیامت دے بھی کرنسی اصلی ہوئے گی تے اتنو کم آئے گی اگر اصلی نہیں ہوئے گی جیلی کرنسیاں دے بکسے بھی بھر کے لائے آئے گا انہوں کوئی کام ہے ایدی سب تو پہلے نماز دیکھو مقدار وچ پوری ہے معیار وچ پوری ہے فقد افلح وانجح اگر ایدے کلو سب تو بھاری کرنسی نماز والی پوری ہے جتنی اسنو اسان دیتی ہے جتنی اسنو آنکھی ہے کہ میدان معاشر دے اندر اتنی تینو ضرورت ہے یہ ساری لے کے آیا ہے اگے دیکھو دی اصلی ہے یا نکلی ہے اگر اصلی ہے اللہ فرمائے گا جاؤ فقد افلح وانجح باقی یہ دے چھوٹی کرنسی ویکھن دی لوڑ کوئی نہیں ہون انہوں جنت بھی دے دیو ادھا ٹول پلازہ بھی ادا ہو گیا انہوں عرش دا سایہ بھی دے دیو حوض کوثر دا پانی بھی دے دیو میں دعوت خطاب دیاں گا خطیب ابن خطیب دی شان اور ساڑھے مسلک دا سرمایہ ساڑھے مسلک دی جند جان جناب حضرت مولانا قاری سیف اللہ خالد ملتانی انشاءاللہ ان کا عنوان ہوگا کہ جعلی اور اصلی کرنسی میں فرق کیا ہے آڑے بچے شور کرنے بڑی مہربانی کوئی سیانہ پائی میرا انہوں سمجھا دے مہربانی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرے بچے اللہ زندگی دراز کرے اللہ نیک بنائے سہلے بنائے ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنائے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مشير له ولا
لا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في الخلق والملك والملك وحده بوحدة لا يزال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا حسب له ولا نسب له ولا جسد له ولا عيب له ولا ريب له ولا ولد له ولا والد له ولا أم ولا له الخال نشهد أن سيدنا ومولانا محمدًا حامدًا محمدًا محمودًا محمدًا حميدًا راشدًا مرشدًا رشيدًا بشيرًا نذيرًا محمدًا داعيًا شاهدًا محمدًا سراجًا منيرًا نشهد أن سيدنا ومولانا محمدًا هو أسوتنا وقدوتنا وأروتنا وأقدتنا محمدًا هو أنور أجدر أخطر أكبر أطهرنا وآلانا وأولانا محمدًا إمامًا كاملاً محمدًا إمامًا عادلاً محمدًا إمامًا فاضلاً محمدًا إمامًا أكملاً أجملاً أنوراً أطهراً أزهراً محمدًا رحمةً كاملة حجة قاطعة سنة واضحة محمدًا برهانا وسلطانا على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا محمدًا سيدنا وسيد ساداتنا عباداتنا شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا آیاتنا محمدًا سيدنا وسيد الفكر والفقر محمدًا سيدنا وسيد الهنين والبدر محمدًا سيدنا وسيد الصبر والشكر محمدًا سيدنا وسيد السفر والحذر محمدًا سيدنا وإمامنا
نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا طاهرا أطهرا محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا حسينا أحسنا من خدين وأذنين ومن كبين وكتفين وأسدين محمدا حسينا أحسنا من مرفقين وذراعين ورسغين محمدا حسينا أحسنا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدا حسينا أحسنا من ضلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين محمدا إمامنا وإمام القبلتين محمدا إمامنا وإمام الحرمين محمدا إمامنا وإمام الثقلين محمدا إمامنا وإمام الهجرتين محمدا هو نبيه وصفيه ودليله وخليله محمدا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا من رأس وحسن وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرى محمدا حسينا أحسنا من لسان وبيان وشان وقرآن وفرقان من إيمان وإيمان محمدا حسينا أحسنا من دين وأديان من علم وإرفان من دين وأديان من ذهن وأذهان محمدا حسينا أحسنا من ذكر وأذكار من فكر وأفكار من دور وأدوار من دور وأطوار من ليل ونهار محمدا إمامنا وإمام اليؤول والمآل نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا كاملا أكملا جميلا أجملا من جمال وكمال ويؤول ومآل من مثال وامتصال من ارتحال وارتجال من قول وقال محمدا حسينا
احسنا من عصمت و معصوم من قسمت و مقسوم من نظم و منظوم من علم و معلوم محمدن حسینن احسنن من تحریر و تقریر و تبشیر و تحصیر و تعبیر و تدبیر محمدن حسینن احسنن من تنزیل و تعمیل و تکمیل و ترتیل محمدن امامنا و امام الکیل والکال اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها کل محدثۃ بدعۃ کل بدعۃ ضلالہ کل ضلالۃ فی النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی معزز محترم اہل علم علماء کرام قراء اعظام ذی وقار قابل صد افتخار میرے معززین علاقہ حاضرین سامعین بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں سنن والیاں معززات باوقار با کردار با حیا با شرم با بھرم لائق صد احترام میری ماں بہنوں بیٹیوں سب تو پہلے مالک کائنات دی بارگاہ دے اندر دعا ہے درخواست ہے کہ اللہ وحدہ لا شریک سانو اس دنیا دے اندر بھی ہر قسم دے امتحان ازمائش تکالیف عذاب کو محفوظ فرمائے اور دن کے آمد دے بھی میدان معاشر دے اندر بھی ہر قسم دی شرمندگی کو ہر قسم دی شرمندگی کو اللہ سونا اساں سارے انو محفوظ فرمائے دنیا تے بھی عزت والی ایمان والی سلامتی والی صحت والی زندگی نصیب فرمائے اور دن کے آمد دے بھی اللہ سونا پوری کائنات انسانیت دے اندر اساں سارے انو عزت آبرو اور رحمت و شفقت والی زندگی نصیب فرمائے۔ میرے دوستو میں نو جڑا وقت ملے ہے وہ 12:30 تک تے میرے کلوں اس وقت 3 منٹ رہ گئے 12 تے موضوع میں نو دیتا گیا جیلی کرنسی تے اصلی کرنسی فرق ہن میں تو انہوں نوٹاں چ فرق دسیندیں ادھا گھنٹہ لگ جانا کہ خیال ہے ہن میں جیلی کرنسی دساں یا اصلی کرنسی دساں یا کوئی اور شروع کر
دسو چلو ٹھیک ہے پھر صبر کرنا نے تاکہ تو انہوں نوٹ کھرے میں سمجھا چھوڑا تو انہوں شک نہ رہ جائے حضرات دنیا دے اندر جس دے پاس جتنا مال زیادہ ہوندہ ہے نا پیسہ زیادہ ہوندہ اتنی اس دی عزت زیادہ ہوندہ جس دے پاس مال کم ہوئے گا وہ دی زندگی اتنی اوکھی اور مشکل ہوندی ہے یہ ہر بندہ جاندہ ہے کہ دنیا دے اندر ہر بندے نو مال دی ضرورت ہے مال ہوئے تے دی زندگی سوکھی ہے اگر مال نہ ہوئے جتنا مال تے دولت گھٹ دی جائے گی زندگی اوکھی ہوندی جائے گی مثال دے طور تے ایک بندے دے کولو کوئی پیسہ نہیں تے یہ بھوکا ہے کھانا کتھوں کھائے گا یہ بیمار علاج کیسے کرے تو دنیا دے سارے معاملات آسانی نال بندے دے اس دے چل دینے جتنی کرنسی تے دولت اس کو زیادہ ہو جتنا مال زیادہ ہوئے گا اتنا یہ بندہ خوشحال ہوئے گا جتنا مال گھٹ ہوئے گا اتنا بیچارہ کمزور زندگی گزارے گا مالدار دی زندگی ٹھاٹھ والی ہے خوشحال دی زندگی بہترین زندگی ہے تے مزدور تے غریب تے نادار دی اس دی نسبت کم تر ہے وڈا بندہ اپنی مرضی دی ہر شے لے کے کھا سکتا ہے ہر جگہ تے جا سکتا ہے ہر قسم دی آلہ سواری استعمال کر سکتا ہے مال جو تے جس بیچارے کل مال کو نہیں وہ سائیکل بھی کرایہ تے نہیں لے سکتا تو دنیا دے اندر جس طریقے نال بندے کو مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہے بے عین ہی میدان معاشر دے اندر اس اگلے جہان دے اندر بھی جس کو جتنا مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہوئے گا توجہ کرنا تو ساکھ سو بے پہلی باری مولوی ٹکرے ہے کہ جیڑا آخد ہے کہ دنیا تے بھی مالدار زیادہ خوش ہے تے دیں قیامت دے سب تو زیادہ وہ ٹھاٹھ باٹھ والا ہوگا جن دے کلو مال تے کرنسی زیادہ ہوئے گا حضرات میں بالکل ٹھیک آکھ رہے ہیں ہر ملک تے ہر علاقے دی کرنسی اپنی اپنی ہوندی ساڑھے پاکستان دا روپیہ ہے سعودی اج ریال چل دا ہے باقی عرب ریاستیں کناج درہم دینار چل دا ہے کتھائیں یورو چل دا ہے کتھائیں ڈالر چل دا ہے ہر ایک علاقے دی اپنی کرنسی ہے دن قیامت دے بھی مال ہوئے گا جتنا مال زیادہ ہوئے گا اتنا زیادہ خوشحال ہوئے گا لیکن مال دن قیامت دے کیڑا ہونا ہے دن قیامت دے کرنسی جڑی ہے وہ اعمال صالحہ ہے جس دے پاس اعمال صالحہ ہونگے جتنے زیادہ ہونگے اتنا خوشحال ہوئے گا دن قیامت دی کرنسی کیا ہے اعمال صالحہ جتنے زیادہ ہونگے اتنا زیادہ خوشحال ہوئے گا حتیٰ کہ دن قیامت دے جس کو کرنسی ہوئے گی نا پیاس لگے گی ہر بندے نو تے کسے دے پاس پانی دا انتظام کوئی نہیں حضرات دن قیامت دے حوض کوثر دا پانی بھی اس نو ملے گا جن دے کنو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی میدان معاشر دے اندر توجہ کرنا کوئی سایہ نہیں ہوئے گا دن سوے نیزے تے ہوئے گا تپدی دھوپ ہوئے گی زمین تانبے دی طرح ہوئے گی کوئی چھاں نہیں کوئی درخت نہیں دن قیامت دے چھاں تے سایہ بھی اس نو ملے گا جس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہوئے گی دن قیامت دے ایک جگہ ہے جس دا سایہ ہے وہ اللہ دا عرش ہے اللہ دے عرش تلے بھی سایہ تے چھاں اس نو ملے گی جن دے کلو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی جن دے کلو اعمال صالحہ دی کرنسی نہیں انہوں عرش دا سایہ مل سکدا حضرات جتنی کرنسی زیادہ ہوئے گی نا اتنا خوشحال ہوئے گا دن قیامت دے میں بات سمجھا رہے ہیں اصل بات دی طرف آنا تو انہوں جیلی تے اصلی کرنسی دسنی حضرات دن قیامت دے میدان معاشر تے جنت دے درمیان جویں ساڑھے اس علاقے دے اندر دو ضلعیں دے درمیان ٹول پلازہ ہونا دو ضلعیں دے درمیان کی ہوندہ ہے ٹول پلازہ میدان معاشر تے جنت دے حدود اربع دے درمیان ایک ٹول پلازہ ہے جن دے نام پل سرات ہے
اس پل سرات تے بھی جن دے کلو کرنسی زیادہ ہوئے گی نا وہ بڑی بیسٹ طریقے نال بڑی عزت نال بڑے پروٹوکول نال وہ اپنا ٹول پلازا کراس کر جائے گا جن دے کلو کرنسی بہت زیادہ ہے بڑا مال ہے بڑا اعمال صالح ہے اللہ دے رسول فرمایا ہو اس طریقے نال 500 سال دی مسافت ہے کتنی ٹول پلازا کراس کرن دا حدود اربع کتنا ہے 500 سال لیکن اس کلو کرنسی اتنی ہے میدان معاشر دی اعمال صالحہ والی کہ اے آنکھ جھپکن تو بھی پہلے ٹول پلازا کراس کر جائے گا اس نے پروٹوکول اس واسطے ملدا پیا ہے کہ دے کلو اعمال صالحہ دی کرنسی بہت زیادہ ہے دوسرا آئے گا ایدے کلو بھی اعمال صالحہ دی کرنسی ہے لیکن پہلے والے جتنی نہیں اللہ دے رسول نے فرمایا اے بھی گزرے گا جس طریقے بجلی دی کڑک آندی ہے اتنی دیر دے اندر گزر جائے گا تیسرا آئے گا اس دے پاس بھی اعمال صالحہ دی بہت زیادہ کرنسی ہے اس نو بھی پروٹوکول ملے گا مگر پہلے دوں جتنا نہیں یہ اس طریقے نال گزرے گا جیسے ایک تیز رفتار آندھی چل دی ہے اتنی دیر دے اندر 500 میل دا سفر طے کر جائے گا ٹول پلازا کراس کر جائے گا چوتھا بندہ آئے گا میں نہیں کہہ رہے اللہ دے رسول فرمایا اے بھی ٹول پلازا کراس کرے گا لیکن اے دے پاس پہلے ہیں جتنی کرنسی نہیں ہے ایک گزرے گا اس طریقے نال گزر جائے گا جیسے گھوڑ سوار گزردہ ہے انہوں دوسرے دی نسبت گزر جلتی جائے گا لیکن پہلے ترین دی نسبت انہوں کچھ وقت لگ جائے گا ایک اور آئے گا یہ دے پاس بھی کرنسی ہے ٹول پلازا ادا کر سکتا ہے پر پہلے جتنے مالدار نہیں ایک کیسے گزرے گا جیسے ایک آدمی دوڑ کے گزر جاندہ ہے اس نو بھی دوڑ کے پل سرات دا ٹول پلازا گزر جائے گا لیکن اس نو کچھ وقت لگ جائے گا پھر آئے گا ایک اور اس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہے لیکن انہاں دی نسبت تھوڑی ہے انہوں پروٹوکول اس حساب نال ملے گا اے جائے گا صحیح لیکن پیدل چل کے جائے گا پیدل چل کے جائے گا گزر جائے گا ٹول پلازا ہے دے پاس بیلنس ہے اعمال صالحہ دا اور آئے گا یہ دے پاس انہاں دی نسبت کرنسی کم ہے بیلنس کم ہے ایک گزرے گا ایک گزرے گا لیکن گھسیٹ کے گزر جائے گا ایک اور آئے گا یہ دے پاس بیلنس ہے ہی نہیں توجہ کرنا ہے دے پاس بیلنس نہیں ہے انہوں ٹول پلازے تے کھڑے اتھوں دے نگران پکڑن گے جہنم دی جیل دے اندر سٹ دے تو نجائز کراس پہ کرنا تیرے پاس ایم ٹیگ بھی کوئی نہیں جنت تیرے پاس اعمال صالحہ والی کرنسی بھی کوئی نہیں دن قیامت دے جگہ جگہ تے جیویں دنیا تے ضرورت ہے مال دی کرنسی دی دن قیامت بھی اسے طریقے نال جگہ جگہ تے کرنسی ہوئے گی جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنی زیادہ اس نو پروٹوکول تے عزت ملے گی قرآن مجید ہے اللہ فرمانے جنت دے اندر جنت دے ایک ٹاؤن سمجھ لاؤ اس دے اندر 4 کیٹاگریاں کتنی کیٹاگریاں نے ہے تو فیصل آباد دے اندر ایک ٹاؤن کٹیا جاندہ ہے ایک بالکل مین روڈ تے 2 کنال دا پلاٹ فرسٹ فلور تے دوسرا پیچھے ہے وہی ٹاؤن لیکن اس دے اندر 1 کنال دا ہے تیسرا ہے اس تو اور بیک دے اندر ہے اس دے اندر 10 مرلے دا ہے چوتھا ہے اسے ٹاؤن دے اندر ہے لیکن اس دے پاس قیمت گھٹ ہے 5 مرلے دا ہے تو سب تو زیادہ جس دے کول قیمت ہوگی نا کرنسی ہوگی اعمال صالحہ دی انہوں جنت دے اندر سب تو فرسٹ کلاس دے اندر اللہ دے نبیوں نال پلاٹ ملے مَعَ النَّبِيِّينَ چونکہ کرنسی زیادہ ہے اس واسطے فرسٹ فلور تے انبیاء کرام نال اس نو جگہ مل گئی دوسرا آئے گا یہ دے پاس کرنسی ہے پر پہلے جتنی نہیں انہوں دوسری کیٹاگری دے اندر اسے ٹاؤن جنت دے اندر پلاٹ ملے گا
نبیاں نال نہیں صدیقین نال مل جائے گا۔ تیسرا آئے گا اعمال صالحات ہیں، کرنسی ہے، پر پہلے دوں جتنی نہیں ہے انہاں تو گھٹ ہے، اس نو پلاٹ تے جنت ملے گا، مگر تیسری کیٹیگری شہداء دے اندر پلاٹ ملے گا۔ چوتھا آئے گا کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں اینڈ دے اتے ٹاؤن اس نو بھی پلاٹ مل جائے گا۔ تو دن قیامت دے جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوئے گی اتنا زیادہ عزت۔ حضرات اگلی بات، دنیا دے اندر بھی جس طریقے نال اصلی نوٹ چلدا ہے، نقلی نوٹ چلدا، نقلی نوٹ 5000 دا بھی ہوئے تے 10 روپے دے مقابلے بھی ہوتی کوئی حیثیت نہیں، جی میں دنیا تے اصلی کرنسی اصلی نوٹ چلدا ہے، دیں قیامت دے بھی کرنسی اصلی ہوئے گی تے اس نو کم آئے گی، اگر اصلی نہیں ہوئے گی جیلی کرنسیاں دے بکسے بھی بھر کے لائے آئے گا، انہوں کوئی کام ہے۔ حضرات تو بھی جاننا تے سارے دکاندار ہو، اصلی نوٹ ہوئے تے او دی قدر ہے، اصلی نہیں تے او دی کوئی قدر و قیمت نہیں ہے۔ اصلی کیڑا ہوندہ ہے؟ توجہ کرنا، تیرے ملک دے اندر اصلی نوٹ او ہے جس تے تیرے ملک دے سٹیٹ بینک دی مہر ہے، جس تے سٹیٹ بینک دی مہر نہیں او اصلی نوٹ اصلی کرنسی نہیں ہے اور اس دی کوئی حیثیت نہیں۔ ایک آدمی دے پاس 5-5 ہزار دے بکسے ہون، اگر اس دے مہر نہیں ہے سٹیٹ بینک دی تے حضرات اس دی کوئی حیثیت نہیں ہے۔ اصلی 50 روپے دے مقابلے بھی دی کوئی حیثیت نہیں۔ دن قیامت دے بھی اسے طریقے نال اصلی کرنسی او ہوئے گی جس تے مہر محمد الرسول اللہ دی ہوئے گی، جس عمل تے مہر مصطفیٰ دی نہیں ہوئے گی او نقلی ہوئے گا، جیلی ہوئے گا۔ تے جیلی کرنسی جی میں دنیا تے بیکار ہے، انہیں جیلی کرنسی دن قیامت دے بھی بیکار ہوئے گی، کوئی فائدہ نہیں ہے۔ اور دنیا دے اندر بھی کرنسی جو ہوندی ہے نا چھوٹی بڑی ہوندی ہے، 10 روپے دا نوٹ بھی ہے، توجہ کر، 50 دا نوٹ ہے، 100 دا بھی ہے، 500 دا بھی ہے، 1000 دا بھی ہے، اور سب تو بڑی کرنسی ساڑھے ملک دے اندر کتنی ہے؟ بولو یار، مسیح تے جمعے والے دیہڑے تے نہیں آئے بیٹھے نا، سب تو بڑی کرنسی کیڑی ہے؟ 5000۔ دن قیامت دے بھی توجہ کر، سب تو بڑی کرنسی دن قیامت دے نماز ہے، توجہ کر، سب تو بڑی کرنسی 5000 دا جیسے نوٹ ہے، ان سمجھ لائے ایک نماز دن قیامت دے تیرے 5000 دا نوٹ ہے، سب تو بڑی کرنسی ہے تیرے پاس۔ اللہ دے رسول فرمایا ہے، میں نہیں کہہ رہا، اللہ دے رسول فرمایا ہے، سب تو پہلے اللہ فرشتیوں نو فرمان گے، او فرشتیوں اس دی نماز دیکھو، سب تو پہلے اے میدان معاشر جڑایا کھلے، اے دی کرنسی چیک کرو۔ اللہ کتھو چیک کریے؟ فرمایا پہلے دیکھو اس بندے دے پاس بڑی کرنسی 5-5 ہزار علیہ مثال دے رہے ہیں، کتنے نوٹ نے، کتنے نوٹ نے؟ ان اول ما یحاسب العبد بصلاۃ ہی، سب تو پہلے اللہ فرمان گے اے دے 5000 دے نوٹ چیک کرو، اے دی بڑی کرنسی چیک کرو، اے دی نماز چیک کرو، ان صلاحت فقد افلح و انجح۔ اگر اس دی 5-5 ہزار دی نوٹ مقدار وچ بھی پورے نے، معیار وچ بھی پورے نے، مقدار جتنی جس نو ضرورت ہے اے دی او پوری ہے، یا جو مقدار وچ بھی اے دی پوری ہے، اور معیار بھی دیکھو اصلی ہے یا نقلی ہے۔ گل سمجھنا، اے دی سب تو پہلے نماز دیکھو، مقدار وچ پوری ہے، معیار وچ پوری ہے، فقد افلح و انجح۔
اگر ادھے کلو سب تو بھاری کرنسی نماز والی پوری ہے جتنی اسنو اسان دیتی ہے جتنی اسنو آکھی ہے کہ میدان معاشر دے اندر اتنی تینو ضرورت ہے یہ ساری لے کے آیا ہے اگے دیکھو دی اصلی ہے یا نکلی ہے اگر اصلی ہے اللہ فرمائے گا جاؤ فقد افلح و انجح باقی یہ دے چھوٹی کرنسی ویکھن دی لوڑ کوئی نہیں ہون انو جنت بھی دے دیو ادھا ٹول پلازہ بھی ادا ہو گیا انو عرش دا سایہ بھی دے دیو حوض کوثر دا پانی بھی دے دیو اور اگر کرنسی پوری نہیں مقدار بھی گھٹ توجہ کرنا مقدار بھی گھٹ انفاسدت اور معیار بھی ہے تے صحیح 5000 علی کرنسی ہے توجہ کرنا یہ نماز تے لئی ودے توجہ کرنا یہ دے پاس نماز دے بکسے ہیں اللہ بھرے ودے نے بڑیاں نمازاں نے لیکن اللہ یہ دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے ایدی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے تے ایمان نال دسو دیں قیامت دے کھوٹے تے کھری کرنسی واسطے اللہ نے مہر کے دی رکھی ہے میں نہیں کہہ رہا قرآن آخدہ ہے وَحَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ اللہ پاک فرماندہ ہے او فرشتے ہو اج لائے ہو نا دی نام اعمال دی کرنسی ذرا چیک کرو نا یہ دی اصلی ہے یا نکلی ہے جویں اج توں دکان تے سودا لین وینا ہے تے دکاندار ویکھ دے کہ دے نوٹ اصلی ہے یا نکلی ہے نا ہے اے جے اصلی ہے تے جیڑی شے منگدا ہے دے دیو نا ہے تے جے نکلی ہے تے شرمندگی ہوئے گی سودا نہیں ملے گا پروردگار فرماندے نو میرے فرشتے ہو اج دا نام اعمال کھولو سب تو پہلے ایدی وڈی کرنسی نماز علی ویکھو نا ایدی نماز علی کرنسی وَوُضِعَ الْكِتَابِ وَجِيَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ ایدی کرنسی ویکھو اصلی ہے یا نکلی ہے اللہ جی ایسا کیویں ویکھئے اجے دے اصل تے نکل دی کسوٹی کی آئے اے کیویں پرکھئے جویں مولوی دی نماز اصلی کرنسی ہے اے حضرت صاحب جڑی نماز لے کے آیا ہے اے میدان معاشر دی اصلی کرنسی ہے عمل صالح نہ ہے اللہ کیویں ویکھئے اللہ پاک فرماندے وَجِيَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ میرے محمد الرسول اللہ دی نماز گھن کے آؤ نا میرے محمد دی نماز ویکھو نا وَالشُّهَدَاءِ تے گواہ بھی لے کے آؤ جنہ میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے انہاں دی گواہی بھی لو نا کہ تساں کیویں میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے او فرشتے ہو اس مولوی دی نماز اس پیر دی نماز اس حضرت دی نماز اس چودھری دی نماز اس گدی نشین دی نماز اس مفتی اعظم دی نماز اس حضرت شیخ دی نماز نو میرے محمد دی نماز نال ملا کے ویکھو تے ول پچھو گواہاں کو رو جو واقعی محمد دی نماز انہیں یا کوئی نہ ہے کہ دی نماز میرے محمد دی نماز نال رل ونجے تے گواہ دے من والے صحابہ بھی گواہی دے دیویں کہ ایسا انہیں محمد مصطفیٰ نو نماز پڑھ دیں ویکھے آئے او اصلی کرنسی ہوئے گی تے جس دی نماز میرے محمد نال نہ ملے او جن دی اتے صحابہ گواہی نہ دیویں کہ ایسا اس نماز نو اس طرح مصطفیٰ نو پڑھ دیں نہیں ویکھے آئے او نماز جیلی ہے او کرنسی جیلی ہے او انو کم نہیں دیں دی جیلی
کرنسی اللہ اج نہ عرش دا سایہ لے سکدا ہے نہ حوض کوثر دا پانی مل سکدا ہے نہ ٹول پلازا پل سرات دا کراس کر سکدا ہے نہ جنت وچ اپنا کوئی محل تے کوئی اپنا پلاٹ خرید کر سکدا ہے کیونکہ دے کولوں کرنسی جیلی ہے جن دے کولوں کرنسی اصلی ہوے جن دی نماز محمد نال ملے او دے گواہ صحابہ بھی آکھن جو اساں انجے مصطفیٰ نو نماز پڑھ دیاں ویکھیا ہے جن دی نماز محمدی ہوے گواہ صحابہ ہون جڑا نماز پڑھدا ہے انجے مصطفیٰ نے پڑھی ہے میں رفع یدین پہ کرنا میرے کولوں کوئی پوچھے جو تو یہ کیوں کرنا ہے میں آنا ہے نماز محمدی ہے تے گواہ حضرت عبداللہ ابن عمر میں نماز رفع یدین کیوں کیتا ہے اس واسطے کہ نماز محمدی ہے مہر محمد الرسول اللہ دیئے گواہیاں دین والا مالک ابن حویرث جڑا 9 ہجری نو مسلمان ہویا ہے وہ آدھا ہے میں نبی نو بڑھاپے دے اندر زندگی دے آخری سال دے اندر وفات تو سال 1.5 سال پہلے میں مسلمان تھے میں ویکھے سنے محمد الرسول اللہ ہاں قضا سنا رسول اللہ دا رسول رکوع تو پہلے تے رکوع تو بعد رفع یدین پیا کریندا ہے میں نماز جو سورت فاتحہ پڑھنا لوگ کا دن کیوں پڑھنا ہے میں آنا ہے نماز محمدی ہے اس تے مہر محمد الرسول اللہ دیئے گواہ کونے میں آکھے عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ آکھدا ہے کہ میں اپنے کنہ نال سنے ہیں سونا محمد الرسول اللہ فرمانے نے لا صلاة الا بفاتحۃ الکتاب میں اچھی آمین آکھئے ملا آکھدا کیوں اچھی آکھنا ہے میں انا نماز محمدی ہے گواہ کونے میں آکھے وائل ابن حجر گواہیاں پہ دیندہ ہے میں تورک کیتا ہے جلسے آخری قادے دے اندر میں تورک کیتا ہے میں اپنا سجا پیر کھبے در بچھا چھوڑے ہے تے اللہ دے پاک پیغمبر نے آخری اتحیات انہیں بیٹھے نے کہیں تینوں آکھیا میں آکھیا حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ نے گواہی پہ دیندہ ہے آتینوں بخاری مسلم وکھا دے وہاں یہ میں نماز جلسہ استراحت کیتا ہے کیوں کیتا ہے اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں لینا تے حضرت انس گواہے یہ کر میں انگلی دی تشہد دی انگلی تشہد وچ انگلی نو حرکت پہ دینا او مولوی کیوں تو پہ دینا وہابیہ اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں مصطفیٰ دا صحابی پہ دیندہ ہے یہ میں نماز دے اندر سینے تے ہاتھ بدی کھنا مولوی اخدہ کیوں بدے نہیں میں اخناک میرے محمد الرسول اللہ دی نماز ہے تے گواہیاں صحابہ کھڑے دیندے نے میرے گواہیاں دین والا حضرت ابو بکر موجود ہے گواہیاں دین والا عمر عثمان موجود ہے گواہیاں دین والے مہاجر انصار موجود نے اللہ دی قسم دے قیامت دے تیری نماز جیسی بھاری کرنسی بھی تدوں تیری اصلی بنے گی جدہ ایک ایک عدات مہر محمد دی ہوئے گی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ طریقہ مصطفیٰ سنت رسول اللہ نعرہ تکبیر حقانیت مسلک اہل حدیث حضرت علامہ قاری سیف اللہ خالد ملتانی صاحب حضرات توجہ کر اللہ والے اللہ تو ان جزائے خیر دے اے مولویاں میں سٹیجاں تے نہ دیتے اللہ تو ان جزائے خیر دے بڑی توڑی محبت ہے پیسہ اج کئی نو لوڑ کوئی ہر بندہ چاہیدہ پر یاد رکھو اہل حدیث دی سٹیج اہل حدیث عالم نو عالم بناؤ اے ویلنا میراسیاں تے سٹیاں جاندی اہل حدیث عالم نو عالم بناؤ ایندہ اگر کوئی آنکھیں بھی صحیح نہ تینوں یہ 1000 روپے دی ویل دے میں تو ہی دے ان وقت ساڑی سٹیج تو اتر جائے اہل حدیث تے سٹیج گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی حضرات توجہ کرنا اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ اس دن مہر ہوئے گی
نماز محمدی ہی سب تو بھاری کرنسی دن قیامت دے نماز والی ہے اگر تیری نماز جیلی ہوئی جس تے مہر مصطفیٰ دی نہ ہوئی تی اور اصلی نہیں ہوئے گی آج خیال کرنا بچون جیلی بروکران کو لو تینوں کدے جیلی کرنسی نہ دے دیں آج جے تینوں کوئی آنکھیں نماز حنفی لے لے آنکھ نہیں حنفی نماز نہیں چاہی دی دن قیامت اصلی کرنسی ہے تے نماز محمدی ہے حنفی تے جعفری نماز بول حنفی تے جعفری نماز نہیں ہے خیال کرنا عمل سہلے اصل کرنسی ہوئے گی جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی اللہ دی قسم موت دے ویلے پتہ چل جائے گا کہ مینوں ہائے مینوں تے جیلی بروکرا مینوں دتی کیشا مینوں تا دیانے بابیاں دی نماز ہے آج پتہ لگ گئی تھے بابیاں دی نہیں چل دی تھے مصطفیٰ دی چل دی اتھے مصطفیٰ دی چل دیئے اتھے جعفری حنفی شافی مالکی نہیں اتھے راج محمد الرسول اللہ دے جی میں تیرے اندر تیرے ملک دے اندر کوئی وزیر اعظم بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا کوئی صدر بھی زرداری بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا جب تک سٹیٹ بینک دی مہر نہ ہوئے وزیر اعظم دے دستخط بھی اصلی نہیں بنا سکدے اللہ فرماندے سن لے تو دنیا دے ملان دے دستخط کرا لے دنیا دے پیران دے فتوے لے لے دنیا دے مجتہدان دے طریقے لے لے رب ذوالجلال دی قسم ہے جی میں تیرے بینک سٹیٹ بینک دی مہر تو بغیر او اصلی نوٹ نہیں بننا میدان معاشر دے اندر جس عمل تے مہر محمد دی نہیں ہوئے گی تو پیران دی لوا کے آجا حنفی لوا کے آجا جعفری مالکی لوا کے آجا سارے جہان دیاں تائیدہ تصدیقہ کرا کے آجا اور جس تے مہر محمد دی نہیں ہوگی دن قیامت دے دی ٹکے جتنی ویلیو نہیں ہوگی اہل حدیث تینوں آخ دے جیلی بروکران کلو بچ اللہ دی قسم موت آندی پئی حتی اذا جاہدہم الموت موت دا ویلا آگے موت دے ویلے بندہ کھدا پہ فقالا قالا رب ارجعون موت دا ویلا توجہ کرنا کوئی بابا نیڑے نہ پیر نیڑے نہ شاہ نیڑے نہ گدھا نیڑے اے ان موت دے ویلے ہی پروٹوکول اس نو ملنائی جیندے کنو آمال سالے ادھی کرنسی ہے جیندے کنو آمال سالے ادھی کرنسی نہیں مرن ویلے ہی انو پروٹوکول نہیں ملنا ہے انو فرشتے یضربون وجوہہم میں وادبارہم میں فرشتے موت دے ویلے ماشاءاللہ ساڑھے بلوچ آگے نے حضرات توجہ کر موت دے ویلے اس نو عزت ملنی ہے جندے کنو آمال صالحہ دی کرنسی ہونی ہے جندے کنو آمال صالحہ نہ ہوئے رب دا قرآن دا یضربون وجوہہم وادبارہم فرشتے او دی کانڈ کٹیں دن منہ کٹیں دن تھپڑ کھڑے مریں دن آدھن اخرجو انفسکم میں بد نصیبہ ساری دنیا انہیں نکھٹو بن کے رہ گئے ہیں تو آمال صالحہ دی کرنسی نہ کمائی ہن اپنا جسم چو روح کٹ کے دے دے اج ذلت پہ مل دیئے نو موت دے ویلے جو دے کلو آمال صالحہ دی کرنسی کوئی نہیں تے جڑے آمال صالحہ دی کرنسی بابیاں جے لائے کے آئے موت دے ویلے پروٹوکول پہ مل دائے اللہ دا قرآن آکھ دائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی
इला रब्बिक राज़ियतम मरज़िया। इस कोलू करंसी अमाल साले वाली है, इनू प्रोटोकॉल पे मिलदा है, ओनू मौत दे वेले थप्पड़ पे मिलदे ने, इनू मौत दे वेले मुबारकां पियां मिलदियां ने। आव खुश किस्मत चौधरीआ मैदान माशर दे वडेरे सरदारा, तेरे कोलों करंसियां बणियां ने, असां वफद दी शक्ल च आके तैनू लैण आया है। पद खोली फी इबादी वदखुली जन्नती। हुणे जिले मौत दे वेले वेख्या है जो इत्थे तां उसे दी इज्जत है जिंदे कोलों असली करंसी है अमाल सालिह वाले, जिंदे उत्ते मोहर मुहम्मद रसूलुल्लाह दी है। हुण सुन रब दा कुरान अदा काला रब्बिरजिऊन लअल्ली आमलो सालिहा फीमा तरकतो। ओह मेरा अल्लाह अज मैनू मेरे कोलों जेली करंसी है, मौलवियां बरोकरां जेली बरोकरां मैनू धोखा दिता, मैनू असली करंसी बना के देंदे रह गए। हुण मौत दे वेले मैनू पता लगा है अमल साले असली करंसी ओ होंदी है जिस ते मोहर मुहम्मद दी होंदी है। लिहाजा मैनू वापस दुनिया ते वंजण दे। ला अल्ली सुनो उलमा कोलों पुछो, ला अल्ली आमल सालिहा, अल्लाह मैं असल अमल उवे करके आवा, ओ करंसी लेके आवा जिस ते मोहर मुहम्मद दी होएगी। अल्लाह मेरी तौबा में हनफी लेके आया नमाज, मैनू क्या पता कि हनफी नमाज जेली बरोकरा मैनू दिती है, असली करंसी ता नमाज मुहम्मदी है। मैनू अल्लाह वापस जावन दे, मैं वहाबियां दी मसीत जाके उन्हें पढ़सा जड़े आद्यान साड़ी एक एक नमाज दी अदा ते मोहर मुहम्मद रसूलुल्लाह दी। आ मैदान माशरे ए मौत दे वेले इनू असल करंसी दी तमन्ना पिया करंदा है। हुण मैदान माशर विच आया खड़ा है, वेखदा है जिन्हां दे कोलों भारियां करंसियां ए असली करंसी नमाज मुहम्मदी है ना, ए सब तू भारी करंसी सब तू भारा नोट इन्हां दे कोलों नमाज वाला है ते असली नमाज लैके वदे ने। ओ तां अर्श दी छां थल्ले वहिंदे पैन, उन्हां नूं तां सड़ सड़ के हौज़े कौसर दा पानी पिलाया जा रहा है। उन्हां नूं ते इज्जत ते एहतराम दे नाल फरिश्ते वफद दी शक्ल दे अंदर जन्नत च लैके जा रहे हैं। हुण रोंदा खड़ा मैदान माशर दे अंदर। आ तैनूं कुरान सुनावां, आदा ओ परवरदिगारा वलहु तरा इज़िल मुजरिमूना नाकिसूरू से में इंदा रब्बिहिम रब्बना अबसरना वसमिना फरजना नामल सालिहा। ओ परवरदिगारा अज अखी नाल मैं वेखी खड़ा, अज कन्ना नाल मैं सुनी खड़ा, अज प्रोटोकॉल उसे नू मिलदे पैन, अज फरिश्तियां दे कंधियां ते चढ़ के सवारियां करके आंदा पिया है। जिंदे कोलों अमल साले है, जिंदे कोलों असली करंसी है, जिस ते मोहर मुहम्मद रसूलुल्लाह दी है। वो मेरा परवरदिगारा एक बारी मेरी मन चा मैं तेरी मिन्नत करे ना कि मैनू वापस भेज, मैं भी नमाज मुहम्मदी लेके आवा, मैं भी अमल साले लेके आवा। पर डी क़यामत कोई वापस नहीं आ सकता है। जेले अग्गा जांदा है जहन्नम दे अंदर उस लिया दखल रब्बाना अखरजना नामल सालिहन गैरल्लज़ी कुन्ना नामल। ओ परवरदिगारा मेरी मन चा एक बारी मैनू जहन्नम चू कट चा, मैं भी अमल साले लेके आवा, मैं भी करंसी असली घिन के आवा, मैं भी ओ नमाज लेके आवा जिस ते मोहर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ना। अल्लाह दी कसम देह क़यामत दे ए पछतांदा है
ہے جدا ہر پاسوں بوئے بند نظر آنے ہن کے آخد ہے ذرا قرآن سونے آدھا ربنا ارنا الذین اضلانا من الجن والانس نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین رب دا قرآن ہے اخدا اللہ او میرا اللہ ہن میں واپس ہی نہیں گھلیندا میرے کولو کرنسی بھی کوئی نہیں اتنا تک کارچا جڑے جیلی بروکر جنہ مینوں اے کرنسیاں دتیاں نا اے تیری اصلی کرنسی ہے ایو جنہاں دی اساں بڑی عزت کریندے اسے انہاں دے قدماں وچ بیٹھنا ثواب سمجھیندے اسے انہاں نوں بڑے پروٹوکول دیندے اسے توجہ کر میں بات ختم کرنی ہے اللہ ایک تک کارچا انہاں جیلی بروکراں نوں جڑے بڑے اسلے صوفی ہن اساں تے اعتبار کیتا ایڈی ایڈیاں داڑیاں ہیں ہاتھے تسبیحاں پھدی ودن اساں تا کہ بڑے کوئی نیک ہیں ہر ویلے نماز دی صبح دی پڑھ دین تے پہلے دن لا الہ بولو لا الہ الا اللہ تے عاشق رسول اللہ دے سڑیندے آنے تے جھنڈیاں ہی لیندے آن سار اللہ آج پتہ لگے تے نام مراد اتوں ہو رہن وچوں ہو رہن یہ تو جیلی بروکر ہن یہ تو دھوکے باز ہن ہن میں نہیں آکھدا قرآن آکھدا پیا آدھا اللہ جنہاں نوں اساں اُتے بہیندے اسے تے انہاں دے پیراں وچ بیٹھنا ثواب سمجھدے اسے اج وکھا تے صحیح وہ جیلی بروکر وکھا تو صحیح سانو جڑے ادیان غیر مقلد اہل حدیث وہابی ایدی نماز کوئی نہیں نماز تے ساڈی بابیاں دی قسماں چیندے ہن آکھدیاں نے تے انگریز دی پیداوار ہے اساں انہاں دیاں چٹیاں داڑیاں تے بھلے انہاں دیاں تسبیحاں تے بھلے انہاں دے گھنڈ ماٹیاں تے بھلے اللہ انہاں تے سانو دھوکا کیتا اے جیلی بروکر سانو ویزے تے سیندے ہن جی میں آج کل کوئی جیلی بروکر آدھا ہو ایک واری او ایماندار میری داڑی در ویکھ میں حاجی صاحبہ میں نو ایک اتنے لاکھ دے چا میں تیرے بال نو فرانس گلے کدے گلے سا فرانس دا ویزا لوا دینا تے جیلے پیسے بٹور لیندہ نظروی اس لئے بندہ کیا دا ہائے ایک واری یہ میں نو حاجی ہتھیں آوے تا صحیح ایک واری میرے ہتھے آوے تا صحیح میں اپنی زمین ویچی سوانیاں دے زیور ویچے ہر شے ویچی بدبخت میں نو داڑی دا دھوکہ دے کے قسمہ چاہ کے تے میں نو آکس فرانس تیرے بال نو گلے سا میں ویچ بیٹھا کنال دو رقبہ بھی ویچی گائیں مجھیں ویچی انہیں پیسے دیتے ہون کنجور نظر ہی نہیں پیا بندہ آخدہ نہ کہ ایک واری نظر آ جائے اے دیں قیامت دے آکھنگے اور نماز جیلی پڑھنے والوں سن لو دن قیامت دے تسی آپ آکھنا ہے اللہ اے جیلی بروکراں جنہ سانو اصلی نماز محمدی نہیں لین دیتی جنہ سانو جیلی نماز دیتی اللہ اور تے کچھ نہیں کر سکتے سن قرآن ربنا ارنا الذین اضلانا من الجن والانس او میرا اللہ ساڑی درخواست جنہ ساکوں دھوکھا دیتا ہے میری بولی سمجھیں دے پہ ہو او سمجھ آندی پہ نہیں او میں دیہات نہ میں بھی گائیں مجھی ڈھور رکھے ہو عالم تو ساں اگے سننتے ہون بھی سن سو ذرا میری گال سمجھ لاؤ میں آنا کی نہ جیلی بروکران دے ہتھے نہ چاڑ دے آخدہ ربنا ارنا الذین اضلانا من الجن والانس اے پروردگار جنہ سانو دھوکھا چ رکھے آئے اے جیلی تے نکلی بروکر جڑے دھیان ساڑے تے اعتبار کر اساں تینو اصلی کرنسی دین دے پہ آئے اللہ ایک واری وکھات صحیح او کی آکھنا ہے ان دل کی میں غصہ کٹدا پہ ہے جی میں آج تیرے نال کوئی بروکر دھوکھا کرے تے تو انہ ایک واری نظر تا آوے میں نو کیویں لتڑیندہ ویک انو چھلیندہ ویک دیکھ قیامت دیا دیکھنن مرید اوہ پروردگارا ساڑا قصور یوم تقلب وجوہم فی النار یقولون یا لیتنا
अतान अल्लाह व अतान रसूला। हाय वो मर गए सानू वहाबिया ध्यान वो कमला जेली ब्रोकरां दे ना वाने आ तैनू असली लेके करंसी देवीए अतान अल्लाह व अतान रसूला। उन्ने कर जिवें सोना मुहम्मद करेंदा है क्योंकि देह क़यामत दे असली करंसी वो है जिथे अज अल्लाह कुरान च निशानी दसेंदा है लक़द कान लकुम फी रसूलिल्लाह उसवतुन हसना। ओ बंदिया निशानी याद रख ले असली करंसी दी जेड़ा अमल मेरे मुहम्मद दे अमल नाल मिल वने ओ सोना अमल है ओ असली करंसी ते जिंदे अमल मेरे मुहम्मद नाल ना मिले ओ भावें वड्डे तू वड्डा करन वाला होवे ओ असली हो सकदा। अल्लाह हुण के कराए बस इतना तक कर चा जहन्नम में ते आई गया है। अरे ना सानू मौलवी भी खाता सही जेड़े आध्यान पुत्रा जा दुकान तू नमाज हनफी लैके आ अज बालन नू पढ़ाइने आना ते जेड़े कुरान पढ़ना ने मौलवी मसीह जद जाओ नु आखे वड्डी नमाज हनफी कलां दे जा कोई आदा यार थोड़े पैसे नमाज हनफी छोटी लई आना अल्लाह ज 10 भी खाता सही ना के करना चाहना सुन कुरान। अरे नल्ला ज़ईने अज़ल्लाना मिनल जिन्ने वल इंसे नजअलहुमा तहता क़दामिना लियकूना मिनल अस्फलीन। अज असां सारे लोकां दे सामने उन्हां नूं पैरां तले लताड़ देवीए उन्हां नूं चिथाड़ देवीए उन्हां मौलवियां नूं पैरां तले लम्मा करके उन्हां दी बेइज्जती करना चाहने आए ओ कौन है रब्बाना इन्ना अताना सादतना वकुबराना। असा जदम याद दिन बुजुर्गों से यूं सुना गल समझ आती पई ने अग्गा में ढेर नहीं आखदा सादतना अब बुजुर्ग जेड़े हान सानवादन बुजुर्गों ने यूं फरमाया बुजुर्ग यूं कहते हैं ताना सादतना वकुबराना। सानू वहां भी अखदा ने नमाज हनफीए ए नमाज मुहम्मदीए ओ आद्या ना ना दी न मन्ने अकाबरों ने यूं लिखा है मौलवी जान दे हमारे अकाबरीन यूं फरमाते हैं। हुण अज क्या देखें अल्लाह असां इन्हां अकाबरां दी ए जेड़ी बुजुर्ग सानू आदन जिथे जांदे असां बिस्तरे चा के मर गए ना कदी नहीं आखे रसूल ने नहीं आखे बुजुर्गों से यूं सुना है अकाबरीन यूं कहते हैं फलां यूं कहते हैं। अल्लाह एक बारी विखा तो सही सानू असां पैरां तले इन्हां नूं रौंद देवीए अज इन्हां नूं जलील करिए जिवें इन्हां सानू जेली करंसी दे के जलील कीता है। हजरात दे क़यामत दे याद रख लो कोई अमल जिसते मुहर मुस्तफा दी नहीं होगी असली। आओ सिर्फ एक हदीस सुना के मैं तेनू बात नू खरा ते वाज़े कर दे। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु क्योंकि उलमा जदों आ जान खतीब फिर पहले खतीब नू कुर्सी ते चंबड़ना नहीं चाहिए। ये तो शुक्र है जो साडे फैसलाबाद दे स्टेज सेक्रेटरी भले मानस यकीन जानो पिंडी दे अंदर एक बंदा तकरीर खड़ा करे पिछू मौलवी ढेर सारे बैठे ओ जोश साडी तरह लगा खड़ा उस पिछू खुरी नाल पैर लाया ये निशानी होंदी है कि मौलवी जी ब्रेक ए पैर खुरी ते ला दिता या पिछू थोड़ा जिहा हाथ ला दिता मोढे ते हाथ रख छोड़िया मौलवी जी ब्रेक लाओ पर मौलवी जोश खड़ा कित्थों ब्रेक ला उस थोड़ा जिहा होर थोड़ा जिहा चंद मिनट दे बाद थोड़ा जिहा चोला होर हलाया जरा ते पैर दी खुरी भी जरा ज्यादा लाई के ब्रेक ते हाथ मार ओनू वाती कोई ना होता अपने जोश ही साडी तरह बैठा। आखिरकार स्टेज सेक्रेटरी नू आया गुस्सा ते जो उस दी सलवार नू छिकिया ओ लाशटक पाई खला। भाई मैं एक तो स्टेज सेक्रेटरी साडा अच्छा है दुआ है कि शुक्र है मैं नाला पाई बैठा मैं लास्ट की को नहीं पाई तो मैं खलो के भी तकरीर को नहीं करेंगा पिया
تے اگلی گل سن گل ختم پیا کرے نا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت امیر معاویہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ یہ تیرے اندر رافضیت نہیں تے امیر معاویہ دے نا تے کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ دویں صحابی اللہ اللہ ایک نبی دا سالہ ہے دوہ نبی دا چاچے دا پتر ہے اے نبی دا پتریر تے سوتر ہے چاچے دا پتر ہے چاچا زاد ہے دویں کٹھے طواف ودے کریں دینے توجہ کرنا فطافا بالبیتی فاستلم معاویت الارکان الاربع حضرت امیر معاویہ جدوں بھی طواف دا چکر کریں بیت اللہ دے ہر کونے نو بوسا دیں توجہ کرنا بیت اللہ دے چاروں کونے نو کی دیں دینے بوسا دیں دینے حضرت عبداللہ ابن عباس نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم یستلم الا الرکنین الیمانیین معاویہ بھرا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے صرف دو رکن یمانیہ دا بیت اللہ شریف دے دو کونے دا استلام تے بوسا لیا چار دا لیا حضرت امیر معاویہ دے جواب سنو نبی دے عمل دے مقابلے چ صحابی دی رائے تے اجتہاد بھی عمل صالح بن سکدا آکھن لگے عبداللہ لیس شیئن توجہ کرنا لیس شیئن فی البیت متروکن عبداللہ خیال کر بیت اللہ سارا رب دا گھر لیس شیئن فی البیت متروکن سجا کونا بھی بیت اللہ دا کھبا کونا بھی بیت اللہ دا شرقی کونا بھی بیت اللہ دا غربی کونا بھی بیت اللہ دا ایک کوٹھے دے چاروں کونے نے یہ ہارے دوچ فرق دی کیڑی گالے سا او کونا بھی بیت اللہ دا اے کونا بھی بیت اللہ دا میں کسے غیر دے کوٹھے نو تا نہیں چمیا نا میں بیت اللہ دے کونے چمدہ کھنا نا لیس شیئن فی البیت متروکا بیت اللہ دی ہر کونا متبرکے ہر کونے دا بوسا لیا جا سکتا ہے حضرت عبداللہ ابن عباس نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ او معاویہ بھرا تیرا اجتہاد تیرا خیال بظاہر بڑا چنگا ہے پر اللہ نو وہ عمل چنگا لگدا ہے جس تے مہر محمد رسول اللہ دیئے اللہ دے پاک پیغمبر نے صرف دو کونیاں دا بوسا لے آئے تے اللہ فرمانے جے تو اپنے اعمال نو اصلی بناونا چاہنا ہے تے وہ تو اسوہ حسنہ محمد رسول اللہ نو بنا سنو فرجا معاویہ تو الیہی اوہ آج حضرت معاویہ تے بھونکن والے ہو سن گھنو حضرت معاویہ تے تبرہ کرن والے ہو ذرا سن لو رافضیاں دی تائید دے اندر حضرت معاویہ دے اندر عیب نکالن والے آ سن گھنے اتو حدیث سنیے اللہ دے قرآن دی آیت سنیے فرجا معاویہ تو الیہی حضرت امیر معاویہ فرمانے نو عباس دے پترا او عبداللہ گواہ ہو ونی میں آج تو بعد توبہ پیا کرے نا آج تو بعد بیت اللہ دے چار کونیاں دا بوسا نہیں لینا میں بھی دو کونیاں دا بوسا لیسا میں نو بھی پتا چل گیا ہے کہ عمل صالح وہ بندہ ہے جس تے مہر محمد دی ہوندی جس تے مہر مصطفیٰ دی نہیں وہ عمل صالح اللہ دی قسم میرے پاس حدیثاں دے اسیاں بے مثال نے بہت ساریاں کہ صحابی دا عمل بھی اس وقت تک عمل صالح نہیں بندا جب تک مہر محمد دی نہ ہوئے اللہ مینوں اور تینوں سبنوں دن قیامت دے لائے کے ونجن والی تو اعمال صالح والی اصلی کرنسی لائے کے ونجن دی توفیق دے ہر او عمل کر جس تے مہر محمد الرسول اللہ دیئے ہر او کردار اپنا جس تے مہر مصطفیٰ دیئے ہر
مولوی کل پوچھ، دیوبندی کل پوچھ، بریلوی کل پوچھ، حنفی چشتی قادری کل پوچھ، اہل حدیث وہابی کل پوچھ، ہر کل پوچھیا کر کہ میں او عمل دے جس تے مہر محمد الرسول اللہ دیئے، میں اس دنیا تو نقلی کرنسی لے کے جانو تیار ہے نہیں ہاں اللہ سانو دیں قیامت دے ہر قسم دی شرمندگی کلو محفوظ فرمائے اور دنیا تے سنت مصطفیٰ دے راستے نو اپنان دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین رو رو کہسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کرساں تابع داری حکم ہوشی ہن دنیا دی اندر ہرگز نہیں جانا بیچ عذاب جہنم اندر دائم برا ٹھکانا ایسی جناب خطیب پاکستان حضرت مولانا قاری سیف اللہ خالق جعلی اور اصلی کرنسی دی اندر فرق واضح کر رہے سی